جوانوں میرے نبی نے اودیاں اکھیاں تو اپنے ہاتھے ہٹائے، سرکار نے ادا ہاتھ پکڑیا، ہاتھوں دا بلند کر کے فرمایا او بازار وچ خریداری کرنے والے تاجروں، فرمایا بڑے بڑے غلام تے وکدے نے، ایک غلام میں بھی بیچنا ہے، فرمایا کسے خریدنا خرید لو۔ حضرت ظاہر دیاں چیخوں نکل گئیاں، کملی والے دے قدم پھڑ لے، عرض کر دینے کملی والے مینوں بیچی نا، سونیا میرا رنگ بھی کالا آئی، سونیا پلے میرے گن کوئی نہیں ہے، بھی پینڈوں میں پڑیا بھی کوئی نہیں، عرض کی تھی کملی والے مینوں بیچی نا، میرا کوٹی مول نہیں پہنا۔ نوجوان میرے نبی بھی رون لگ پے، سینے لا کے فرمایا رونا، تینوں یہ فکر ہے تینوں خریدنا کسے نہیں، فرمایا دس جنہوں محمد ویجے انہوں خرید بھی کون سکدا۔ قرآن مجید فرقان حمیدی آیت مبارکہ پڑھی، اللہ رب العزت نے ارشاد فرمایا قل، فرمایا بول میرے محبوب، ان کنتم تحبون اللہ، اے محبوب فرما دیو کہ اگر تسی اللہ نال محبت کر دیو، اللہ فرما دے کہ میں اپنی محبت دا ثبوت دیو، اپنی محبت دی دلیل دیو کہ تہانوں اللہ نال محبت ہے۔ عرض کی تھی یا اللہ اگر تینا محبت ہے تے دلیل کی دئیے، اللہ نے فرمایا فتبعونی، محبوب فرما دیو کہ جنہوں اللہ نال محبت ہے وہ میری اتباع کرو۔ یا اللہ عطا کی کرے گا، اللہ نے فرمایا یحببکم اللہ، فرمایا پہلے تسی اللہ نال محبت کر دے سو تسی مصطفیٰ دے ہو جاؤ، اللہ پھر تو ہاڑے نال محبت کرے گا۔ اور صرف اتنا ہی نہیں، فرمایا وَيَغْفِرْ لَكُمْ ذُنُوبَكُمْ، فرمایا تیری حیاتی دے سارے کالے گناہاں تے چٹی چادر دی رحمت دا پردہ پا کے معاف بھی کر دے واگا، مگر شرط کیے، فرمایا شرط اے وے کہ فتبعونی، میرے محبوب دی اتباع کرو۔ اس آیت مبارکہ دا آغاز اللہ نے لفظ قل تو فرما قل بول میرے محبوبہ۔ قرآن مجید اللہ بار بار فرما رہے قل هو اللہ احد، قل یا ایہا الکافرون، قل اعوذ برب الفلق، قل اعوذ برب الناس، قل یا ایہا الناس۔ اللہ بار بار فرما رہے محبوب بولو نا محبوب بولو نا۔ آؤ اسی سارے اللہ دی بارگاہ چا عرض کریے یا اللہ تسی آپ ہی بول لو۔ اللہ نے فرمایا میری زبان کوئی نہیں، عرض کی تھی یا اللہ کی زبان نہیں تے اتنی سی بارے کلام تیرا ہے، ایک کلام کیری زبان نال فرمایا۔ اللہ نے فرمایا میری اپنی زبان تے کوئی نہیں، پر میں ایک زبان بنا کے محمد دے دہنے چ رکھ دیتی، فرمایا سونیا تیرا دل کیتا تو بولیا کری، میرا ارادہ بنیا تے میں بولیا کراں۔ ہن زبان ایک تے بولن والی ہستیاں دو نے، کدے خدا بولے تے کدے مصطفیٰ بولن۔ اے ماما بہنہ بیٹیاں بیٹھیاں نے، گھر چ بچہ بولے نا تے جنی وار بولے بچہ، ماں اونی وار کہندی ہے صدقے جاواں، باپ کہندا قربان جاواں، بہنہ کہندی ہے بلہاری جائیے، ساڑھے پتر ورگا ویر ورگا بولدا ہی کوئی نہیں۔ پر جدو آئی نا کملی والے دے بولن دی باری تے جڑی ماں نے صدقے جانا او ماں مکے پہ وس دی تے حضور اما حلیمہ دے بیڑے پہ وس دینا ہے۔ جڑے باپ نے قربان جانا او باپ دا سایہ سر تے کوئی نہیں، تے بلہاری جان والی بہن ہے ہی کوئی نہیں۔ تے نبی نے رو کے عرض کی تھی یا اللہ میں بولیا تے واری صدقے تے قربان کون جاوے گا؟ اللہ نے فرمایا سونیا تو ایک باری بولتے سہی، ایک باری بولتے سہی۔ ہن رب نے کی فرمایا، پڑھا قرآن جو سبحان اللہ فرماؤ سارے بھائی۔ یا اللہ جڑا اچھا جے ہاتھ چوکے اچھا جو سبحان اللہ فرمائے اس سال اپنی امنی نال حج کر کے آوے، اسٹیج والے تو انہوں اچھا کر کے بٹھایا، اچھی سبحان اللہ فرماؤ بھائی سارے۔ جڑے بار بھی تشریف فرماؤ کرسیاں تے بیٹھے ہو، اللہ تو انہوں کرسیاں تے بٹھائی رکھے ہمیشہ بھائی، اچھے ہو کے بیٹھو، اللہ بخت بھی بلند کرے، اور اچھی آواز نہ بولو سبحان اللہ۔ یا اللہ جڑا اس تو اچھا بولے اس سال رمضان شریفے جو پورا ٹبر عمرہ کر کے آوے، جڑا اس تو اچھا بولے آج رات سومے خواب چ کملی والا ہی آ جاوے، تیرا کی جاندہ جڑا اس تو اچھا بولے جاگ دے محفل چ سونے دا دیدار کرا دے۔ اللہ نے رسالہ فرمایا وکیلہ یا رب اللہ اولائی قوم لا یؤمنون انہو لقول رسول کریم وما ينطق عن الهوى إن هو إلا
پروردگار نے فرمایا کملی والے آؤ کی ہویا صدقے جان بلی ماں کوئی نہیں قربان جان بلا باپ کوئی نہیں بلہاری جان بلیاں بہنا کوئی نہیں فرمایا وکیل ہی تیری بولی دی قسم ہے ایک باری بولتے صحیح میں دویں جگ قربان کر دیواں ایک باری بول صحیح میں دویں جگ قربان کر دیواں میاں محمد بخش نے دا ترجمہ جو فرمایا آپ فرما دینے ککھ سوادنا مصری اندر کھنڈا بھی چکھ ڈٹھیاں اینا ساریاں چیزاں نالوں گلاں نبی دیاں مٹھیاں اینا ساریاں چیزاں نالوں گلاں نبی دیاں مٹھیاں ما كان لبشر أن يكلمه الله إلا وحيا أو من وراء حجاب أو يرسل رسولا آؤ نہ رب کے اللہ دی بارگاہ چ عرض کریے یا اللہ بندے تیرے ہاں ساڈا بھی دل کر دے اپنے رب دی آواز سنیے اپنے رب دا لہجہ سنیے اللہ دی بارگاہ چ عرض کری یا اللہ ساڈا دل کردا تو ساڈے نال ڈائریکٹ کلام کر اپنے رب دیاں گلاں سنیے آواز سنیے لہجہ سنیے اللہ نے فرمایا میری یہ شان نہیں کہ میں بندیاں نال ڈائریکٹ گل کراں کہ یا اللہ جے کدے تیرا ارادہ بانی جاوے کہ بندیاں نال گل کراں اللہ فرماتا میں کل کہہ کے اپنے تے بندیاں دے وچ محمد پا لینا یا اللہ کیوں فرمایا میں دسنا چاہنا میں تہاڈے نال ڈائریکٹ کلام نہیں کردا میں وچ محمد پا لینا تسی بھی کدے رب نال کو گل بات کرنی ہوے تے ڈائریکٹ نہ آیا جے وچ محمد پا کے آیا جے میرے یار دا وسیلہ لے کے آیا جے ایدہ ترجمہ حضرت پیر باہو نے فرمایا یہ آنکھو سبحان اللہ تے پڑھا بھائی آج تقریر میں کلیں کر کے ٹوٹ جانی ہے بھائی میں نے پتا ہے انہی ٹھنڈ ویچ انہی سردی ویچ سبحان اللہ کہنا بھی اوکھا ہو جاندہ ہے میری بھی ہمت ویکھو کہ میں بھی سفر کر کے آیا رات بھی میں لاہور ساں لاہور تو واپس گیا پھر ہوں تو آڑے کل اجے میں پھر جانا ہے پھر ماشاءاللہ بڑا لمبا سفر ہونا میرا اگلی رات بھی تو میری زندگی الحمدللہ ہون تک دی سفرہ چی گزری ہے تو میں نے پتا ہے کہ ٹھانڈ جو سبحان اللہ کہنا بھی مشکل ہے انہی ٹھانڈ میں جو تسی بیٹھے رہے ہو یقین کرو خوش بختی ہے کہ تسی بیٹھے رہے ہو قیامت نے جدو انہا گھڑیاں دا مل پہنا نا تو ساؤں اللہ دی بارگاہ چا عرض کرنا یا اللہ کاش میں زندگی دی ہر رات مصطفیٰ دے ذکر چ گزار کے آ جاتا جڑا جڑا ہاتھ نہیں نا پہ چکدا نال دا بیلی پھڑ کے چک کے بولو سبحان اللہ سٹیج والے روند پہ مار دیو اب ایک لوگ کڈا اچھا سٹیج بنایا ہونا صرف اس واسطے بنایا کہ جڑے اچھے ہو کے بیٹھے ہیں اچھی سبحان اللہ بھی فرمان تھوڑا ہو رولا بولو بار آواز نہیں جانی چاہیے دے ہاتھ بالکل نہیں چکنا مت کہ درے کو شہید نہ ہو جائے ہورے لنگر ہے کہ نہیں وعدو ہے جی تو پھر کیوں نہیں پہ بول دو بھائی تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کھائیں جو گا ہو جاندہ تے جیدی امی نے دس کے بھیجا تو پلے آئی مصطفیٰ دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ ہون میں نے پتہ لگا میں لاہور بیٹھا پھر ہولا بولے اچھا بولو سبحان اللہ گلا خراب ہو جائے صبح لوگ پوچھن تیرے گلے نو کی ہویا آخی راتی نبی پاک دا ملا سی میں سبحان اللہ کہندہ رہا گرامی قدر حضرات عارفان دے سلطان حضرت سخی سلطان باہو رحمت اللہ علیہ ادھا بڑا ہی مٹھا جو ترجمہ فرمایا عارفان دے سلطان نے فرمایا بے بسم اللہ اسم اللہ دا اے بھی کہنا بھارا نال شفاعت اس سر
عالم چھوٹ سی عالم سارا ہوں حد بے حد درود نبی تے جیدائے دے اسارا ہوں میں قربان تھی باروں جنا ملیا نبی سہارا نوجوانوں میری ملت نوجوانوں سی کڈے خوش بخت آئے اللہ نے سانو نبی عطا کیتا ہے او نبی عطا کیتا جڑا نبی بھی ہے نبیان دا بھی نبی ہے جڑا جگ دا بھی نبی ہے رب دا بھی نبی ہے اللہ نے رجا فرمایا قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ اللہ نے فرمایا کملی والے فرما دے اللہ کہتا نہ میں کمی بے خداج نہ میں چودری بے خداج نہ میں قصر تے محلات بے خداج نہ میں امیر تے غریب بے خداج نہ میں مقتدی تے امام بے خداج نہ میں آقا تے غلام بے خداج نہ میں کالا چٹا پکا گورا بے خداج عرض کی دیا لکی بے خنائے اللہ نے فرمایا جے میں گورے بے خداؤ ابو اللہ برگا عرب گورا پورے عرب چا کوئی نہیں 8 کلو سونے دا مالک ہے ذات دا چودری ہے اللہ نے رشا فرمایا تبت یدا ابی لہبیوں تب پروردگار نے فرمایا بولا با تیرے ہاتھ ٹوٹ جن بربادیں ہو جائیں عرض کی دیا اللہ گورئی بڑھائیں اللہ نے فرمایا اپنے گورے رنگ تے مانے ننو اپنے یار دا رنگ سونا لگے دائے عرض کی دیا اللہ پھر سونا کونے فرمایا مکہ دے ایک محلے جاتی مارے رنگ دا بھی گورا ہے ذات دا بھی چودری ہے 8 کلو سونے دا مالک ہے اللہ نے فرمایا سونا نہیں لگے داؤ فرمایا مکہ دے دوسرے محلے جاتی مارے رنگ دا بھی کالا ہے ذات دا بھی غلام ہے ٹوٹی ہوئی جتی پاؤنا والا او دا لباس تار تارے حالت دل فگارے چہرے تے گردوں کا باورے اب آدھائی ایدے نالی پیارے کیونکہ ایدہ نا بلا فرمایا منو کالا ہی سونا لگتا جنہیں یار دا رنگ چڑھا لے آئے پیرے باہو نے فرمایا دل کالے نالو مو کالا چنگا بھائی دل کالے نالو مو کالا چنگا جے کوئی یسنو جانے ہو مو کالا دل اچھا ہووے تاں دل یار پچھانے ہو رب نو کالے سونے لگے جنہ یار دا رنگ چڑھا لیا یار دا رنگ چڑھا لیا جنہ عشق رسول دا رنگ چڑھا لیا میری ملت دے نوجوانوں اتنے پڑھے لکھے لاہور داتا دی نگری دے بیٹھے ہو آج ہر نوجوان دا دل کردہ میں گورا ہو جاواں میں سونا ہو جاواں وہ چہرے تے فیشل بھی کراندہ پالش بھی کراندہ ہے وہ اس آواز تے کراندہ کہ میں گلی چو گزرا تے لوگ کہنا منڈا بڑا سونا ہے پر میں ممبر تے بیٹھ کے ممبر والے دی قسم اٹھا کے کہنا تو اپنے چہرے تے لکھاں روپے لگاتے نو ہورے کوئی نہ ویکھے تو اپنے چہرے تے محمد عربی دا رنگ چڑھاتے نو کوئی نہ ویکھے محمد رب ویکھے ہی ویکھے تو رنگ تے کملی والے دا چڑھا حضور دی اتباع دا رنگ چڑھاؤ تے جدے تے رنگ چڑھ جائے نا پھر پاویں کالا ہی ہوئے تو انہوں سناواں پریت دی گل تسی بولے ہی نہیں کئی بیلی گھروں صلاح کر کے ہوندے نے آج آسی صاحب ٹیل لالن میں نہیں بولنا میں نے بھی 3 سال ہو گئے خطابت کر دیا میں ہین سے دنیا ساری پھر کے بیخ لی اونا بندیاں نو میں بھی نہیں بلا سکیا جیڑے بغیر صلاح دیا جو نا او بولو سبحان اللہ ماما بہنہ بیٹیاں بھی بیٹھیاں میں اونا دا لحاظ بھی ہے میں اونا دا ادب احترام بھی ہے ورنہ نوجوانوں نے بلانا تھا میں نو آمدہ الحمدللہ تے آجے نہ منو بٹھا بھی ایسی جگہ دیتا کہ مشکل ہوگی میرے واسطے بہرحال گرامی قدر جے رب گورے ویخدہ تے گورے تے بڑے بڑے سن چودری بڑے سن پر رب نو پیار آیا تے کالے جے بلال تے پیار آیا کیونکہ انہیں یار نہ پریتاں سچیاں لا لئیاں نا نوجوان
نوجوانوں ایک دن نا نبی کریم علیہ السلام مدینے دی گلی چ گزرے تھے، ایک کالے جے رنگ دا پینڈو مدینے دی گلی چ گزر رہا تے اچانک دی نگاہ اٹھی تے حضور دے چہرے تے پئی۔ مفتی احمد یار خنیمی رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ او دا نام سی حضرت ظاہر، انہاں دا رنگ بھی کالا سی تے نقش نین بھی کو اتنے حسین نہیں سن۔ تسا کدے ویکھیا ہوئے کہ بعد دفعہ رنگ بدے دا سانولا ہوندا مگر نقش نین پیارے ہوندے نے، اکھ موٹی، نک پتلا، ہونٹ چھوٹے، یعنی حسن دے جڑے زاویے حسینہ نے بیان کیتے تے شاعرہ بیان کیتے، او اگر وہ زاویے مکمل ہومن تے بندے دا رنگ سانولا بھی ہوئے تو پھر بھی پیارا لگ دے، مگر او دے بارے مفتی احمد یار خنیمی فرما دینے کہ انہاں دا رنگ بھی کالا سی، اکھ بھی چھوٹی، نک بھی موٹا، ہونٹ بھی موٹے، گال بھی پچکے ہوئے، اکھیاں بھی دھنسیاں ہوئیاں، پیشانی بھی کشادہ نہیں ہے، یعنی کہ حسن وچ انہاں نو کوئی زیادہ حصہ نہیں ملیا۔ پینڈو بھی سن، پڑے بھی نہیں سن، اچانک انہاں دی نگاہ اٹھی تے حضور دے چہرے تے پئی تے ہن سامنے چہرہ او ہائے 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 میں کیڑا رنگ دیواں، گل سنا دیواں، تھوڑا ہور اولا بولو نظر نہ لگ جائے کتنے تو اجے مست نہ آئیو، اجے میں شروع ہویا۔ اے پینڈا بڑا لمبا میرا تو آڈا بھائی، تو سا مکان بنانا ہوئے نا، کوٹھی بنوانی ہوئے، اللہ سارے دے نصیبنچ کرے۔ کی نا جی تو آڈا؟ عرفان صاحب، عمران صاحب۔ کوٹھی بنوانی ہوئے تو تسی کسی کاریگر رو بلاؤ گے، ٹھیکیدار رو بلا کے آکھو گے میں کوٹھی بنوانی ہے، پر میں نے پہلے اپنی کاریگری وکھا۔ وہ کہے گا جی آ کوٹھی میں بنائی، او کوٹھی میں بنائی، او مسجد میں بنائی، آ مینار میں بنایا، وہ ساریاں اپنی کاریگری وکھا کے نا آخر تے ایک کوٹھی وکھاوے گا تے کہے گا کوٹھیاں میں بڑیاں بنائیاں، پر آ جڑی کوٹھی میں بنائی انج دی میں کدے کوٹھی نہیں بنائی، اے میری کاریگری دی اخیر ہے۔ اللہ نے بھی آدم تو لے کے عیسیٰ تائی سارے نبی بھیج کے نا تے آخر تے کملی والا بھیج کے فرمایا بنائے تے میں بھی بڑے نے، پر انج دا میں بھی کوئی نہیں بنایا۔ ایڈا ہی سونا بنا دیتا بھائی، ایڈا ہی سونا بنا دیتا کہ حسینہ جمیلہ دا منہ موڑ دیتا، محمد بنا کے قلم توڑ دیتا۔ ایڈا سونا گل سناما سونے ہون دی، بے مرشد بندے نال میں کدے بولیا نہیں، مرشد والا بولے سبحان اللہ۔ جیڑا ہاتھ چک کے بول سکتا بول لوے، جیڑا نہیں چک سکتا نال دا بلی سہارا کرا کے چاہ بولے۔ میں نبی پاک دے جوندے جاگ دے نوکرانہ گل کرنی بھائی، جدہ کھائیے او دا گائیے تے اونا کیا لنگر وادو ہے، منو نہیں تھی پتا وادو کنو کہندے، او میں جدو کاڑے جانا تے میں انہوں نے پوچھنا لنگر ہے، انہوں کہنا وادو، او سن کے میں پتہ چل گیا کہ وادو کسے چنگی شاید ہی نہ ہے۔ اینا بھی آکھا جا لنگر وادو ہے تے میرا مطلب کہ لنگر کو ٹھیک ہی ہے ماشاءاللہ تو آڑے واسطے یقیناً، تے جدہ کھائیے او دا گائیے جڑا حضور دے لنگر تے پالدہ اچھا بولے سبحان اللہ۔ بھائی اللہ دے نبی حضرت یوسف کتنے سونے سن، اتنے حسین سن کہ جڑی گلی چ گزر جاندے سن پیچھے کئی دن چانن رہندا سی۔ ایک مائی وڈیری حضرت یوسف دے کندھے تے ہاتھ رکھ کے کہن لگی وے یوسف تو ایڈا سونا ہے، وے تو آپ بنیا کہ تینوں کسے نے بنایا ہے؟ تے آپ فرماتے ہیں اماں تو یوسف نو ویکھے حیران ہے، کدے بناؤن والا ویکھے تے لکھاں یوسف بھی کھلو جاویں، ایڈا سونا رب دا نبی یوسف۔ تے زلیخا نے جدو دل دیتا نا تے سہیلیاں میں نہ مار کے آکھیا نہیں تو ملکہ ہو کے غلام نو دل دے بیٹھی ہیں۔ میرے بابا جی تاجدار چورہ شریف فرماتے ہیں جب تک کوئی یار دا مینا نانا مارے انہی دیر تک عشق مکمل ہی نہیں ہوندہ۔ سہیلیاں مینا مار کے آکھیا غلام نو دل دیتا ہی، حضرت زلیخا فرمان لگے چپ نہیں تو تھا میرا یوسف اجے وکھیا نہیں، کہہ لگیاں بھی کھا دے۔ مفسرین فرمان دے انہوں نے بہانہ بنایا، انج نہیں نظریہ ہوندہ انج تا وکھا گیا، کہہ لگیاں بھی کھا دے۔ حضرت زلیخا نے سیب رکھ کے فرما تسی سیب کھاؤ تے میں یوسف لکے آئی، جا کے یوسف نے آکھیا ذرا میری سہیلیاں کو گزریا جے، انہاں میں نو مینا مارے ہے، مینا مارے ہے۔ یوسف ٹرے نا تے زلیخا نے خیال آیا اے محبوب تے میرا ہے، تے اے وکھن دیاں کی لگ دیاں نے، میں اپنا محبوب انہاں نو کیوں وکھاواں؟ کیونکہ عشق ہوندہ غیرت والا، جڑا بے غیرت ہوئے او عشق ہوندہ ہی نہیں۔ او کسے ہندی دے شاعر نے آکھیا سی نینن میں جو آن بسو تو نینا جھانپ ہی لوں، نہ میں دیکھوں اور کو نہ تو ہے دیکھن دوں۔ وہ کہندہ ہے عشق اتنی غیرت والا ہوندہ ہے کہ دل کردہ محبوب نو اکھ وچ رکھ کے تے اکھ بند کر لواں، نہ انہوں کوئی ویکھے نہ میں کسے نو ویکھاں۔
زلیخا نو خیال ہے تے کہنے لگی یا گزریا جے پر کونڈ سارا نہ چکے آجے کونڈ نہ چکے آجے او میاں محمد بخش نے فرما کونڈ اٹھاؤ تے دیدار کراؤ عشق نہ پچھے ذاتاں روبرو سجن دے بے کے کر لئیے دو باتاں حضرت یوسف تھوڑا جا نقاب سرکا کے گزرے تے ویکھن والیاں دا کی حال ہویا پڑھاں قرآن اچھا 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 بولو سبحان اللہ اللہ نے رجا فرما وَقَطَّعْنَ أَيْدِيَهُنَّ وَقُلْنَ لِلَّهِ مَا هَذَا بَشَرًا إِنْ هَذَا إِلَّا مَلَكٌ كَرِيمٌ پروردگار نے فرمایا جنہ یوسف دا جمال ویکھیا انہاں دیاں کٹ گئی انگلیاں دے ٹکڑے ہو گئے واہ کملی والیا میں تیرے حسن تو قربان جاواں جنہ یوسف دا جمال ویکھیا انہاں دی انگلیاں کٹ گئیاں انگلیاں دے ٹکڑے ہو گئے کملی والے دے حسن تو قربان جاواں اوتے حسن وے کے انگلیاں دے ٹکڑے ہو گئے ایتھے کملی والے دی انگلی اٹھی انگلی دا حسن وے کے چن دے ٹکڑے ٹکڑے اتھے حسن وے کے انگلیاں دے ٹکڑے ہوئے اتھے انگلی دا حسن وے کے چن دے ٹکڑے ہو گئے او یار کو بڑا سونا ہوئے نا تے ماں کہندی میرا چن ورگا اتھے چن ورگا نہیں آپ چن محمد یا ربی دی انگلی دا حسن وے کے چن دے ٹکڑے ٹکڑے ہو گئے اما عائشہ فرما دیاں حضور دیاں انگلیاں انج سن جی میں چاندی دیاں ڈلیاں ہو دیاں نے چاندی دیاں ڈلیاں ہو دیاں نے ایسا حسن میرے ماہی دا ایسا حسن میرے ماہی دا اس نوجوان نے اس پینڈو نے جدو میرے نبی دا حسن ویکھیا نا لے چلنا میاں صاحب دے دربار تے تسی نہیں بولے نہیں تے لے میں جانا اورے کیڑا کلیا ورتان تے سبحان اللہ بولو گے منیا ٹھنڈ بڑی ہے پر عشق رسول دی گرمی پیدا کرو عارف کری رحمت اللہ علیہ فرما دیں کالے کنڈل کالے کنڈل زلف مہید جال جھلے ان کیڑا اکھ نلے اکھ اکھ نلے اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا اکھ نلے اکھ اکھ نلے اکھ ملا محمد لٹ کھڑیا دل میرا اس پینڈو نے جڑے ویلے نبی کریم دا جمال ویکھیا قریب آگے گیا لگا سونی شکل والے تو کون ہے فرمایا میں اللہ دا آخری نبی بن کے آ گیا انہیں قدم پھڑے عرض کی جی سونے کلمہ پڑھا دے میرے آقا نے فرمایا ٹھہر جاؤ چن توڑ کے وکھاواں سورج موڑ کے وکھاواں درختاں نو توڑ کے وکھاواں ٹھہر جا پتھراں تے کلمہ پڑھا کے وکھاواں انہیں آکھیا میں موجدے کی کرنے میں تیری صورت جڑا حسن ہے او حسن پہ اعلان کردا چہرہ کسے نبی دا ہوے گا تے جوانوں سے پینڈو نے کلمہ پڑھیا جڑ ویلے کلمہ پڑھ کے گھر آ گئے اج رات دی نیندر گئی دناں دا آرام گیا ہن اکھیاں بند کر دینے سامنے یار دا چہرہ آ جاندا ہے ساری ساری رات گزار دینے تے جا کے گزارے نے نوجوانوں عشق آ جائے نینداں مک جاندیاں نے جدوں عشق آ جائے راتاں جگنیاں پہ جاندیاں نے عشق آ جائے پتر قربان کرنے پہ جاندے نے عشق آ جائے پھر کربلا دے میدان سج جاندے نے نوجوانوں عشق آ گیا راتاں دی نیند گئی دناں دا آرام گیا تائیوں بابا بلے شاہ نے فرمایا آپ فرما دے نے عشق کردا صدا اپنی مرضی دے کم نائے راب خدا نا قراب خدا عشق کردا صدا اپنی
نہیں مردی دے کم نائے راوے خدا نا قراوے خدا اے جتھے چاوے اے جتھے چاوے چکاو دے بے عاشق دا سر نائے کعبہ تے نا کربلا وے خدا شکر سبحان اللہ او پینڈو نبی پاک دا کلمہ پڑھ کے گھر گیا نا تے حضور دے چہرہ ویکھ کے گیا نا اکھیاں بند کرے تے نیند نہ ہوئے تے حضور دا چہرہ سامنے آ جائے راتاں دے نیند گئی تے دینہ دا آرام گیا اے تسی رات تقریباً 1:30 ہو گیا ہوئے گا جاگ رہے ہو نا باہر سردی بھی بڑی ہے تو انہوں نیند بھی آئی صبح کمہ تے بھی جانا ہوئے گا نرم تے گرم بستر بھی چھوڑ کے آئیو پیٹرول دا خرچ کر کے آئیو پیدل بھی آئیو ٹھنڈی زمین تے بیٹھے ہو فیس بک چھوڑ کے آئیو واٹس ایپ چھوڑ کے آئیو یوٹیوب چھوڑ کے آئیو نیٹ چھوڑ کے آئیو کیبل فلم گانا سب کچھ چھوڑ کے آئیو بھائی تسی جاندے کیوں نہیں کیڑی شاہ جنہیں تو رات نو اس وقت تک انج بٹھا کے رکھا ہو کی وجہ ہے وہ میں دسنا گھر چے کہ چھوٹا بچہ ہوئے نا تے ماں لیا کے کہندی آسی صاحب حضرت صاحب انہوں دم کر دیو بڑی زد کر دے نہ سوندہ ہے تے نہ ساؤن دیندہ ہے پتہ لگے آکے گھر چے چھوٹا بچہ ہوئے زدی ہوئے نا تے نہ سوندہ ہے تے نہ ساؤن دیندہ ہے صوفیاء فرما دینے عشق زدی بچے دی طرح ہوندہ ہے جدو عشق آ جائے نا تے نہ سوندہ ہے تے نہ ساؤن دیندہ ہے پتہ لگیا آ جڑا ادھی رات تک تو انہوں سردی چے جگا کے رکھیا عشق رسول نے جگا کے رکھیا تو انہوں فیس بک واٹس ایپ تو انہوں فلمہ ویکھ کے اس سکون نہیں ملیا جڑا تسی حضور دے ذکر چلائن آئے ہو ایتھی وہ سکون جڑا تو ہنو اتھے نہیں ملیا اس سکون نے تو ہنو اس عشق نے تو ہنو بٹھا کے رکھیا پتہ چلے آج جو عشق رسول آجے پھر راتاں جاگنیاں پہ دیگانے اجازت دے وہ تے اس جملے تے بھی میں پیر باہودہ کلام سنا ماں تسی نہیں بولے پھر کدے انشاءاللہ سنا دے واگے ہیں اجے بھی کئی بیلی سوچی پہنے کہ آسی صاحب آگے نے کہ نہیں آئے اجے آئے نے کہ میں آکے ٹور بھی چلے ہوں اچھا بولو سبحان اللہ اچھا ہور اچھا بولو سبحان اللہ عارفان دے سلطان نے فرمایا عشق محید اگالایا انہا لگیا کون جاوے ہوں میں کی جانا ذات سکتی جیڑا در در جاؤں چکاوے ہوں نہ خود سوئے تے نہ سون دے ہتھی سکے آیان جگاوے میں قربان اس عشق تھی باہوں جیڑا بچھڑے یار ملاوے میں قربان اس عشق تھی باہوں جیڑا بچھڑے یار ملاوے ہوں نہ خود سویں تے نہ سومن دیوے ہتھی ستیاں یان جگاوے ہو او حضرت ظاہر رنگ دے کالے سن ہین پنڈو دل کی تفیر یار نو مل کے آما گھروں ٹورن لگے نا توجہ ہے میرے وال سارے دی بھائی
گھر ٹورن لگے نا تے ایک کپڑے جو بچھا کے تے اپنے پتر نو کہنے لگے پتر او چیز بڑی سونی ہے گھر چ اے بھی لیا او بڑی سونی ہے آ بھی لیا او کدو میں بیجے نے او بھی سنیا حضور نو پسند نے لے کے آ او فلان سبزی بھی لے کے آ او سارا کچھ اکٹھا کر کے نا تے گٹھڑی بنا کے ٹورن لگے تے پتر آواز دے کے کہندا ابو جی کتھے چلے ہو مڑ کے کہنے لگے میں مدینے یار نو ملن چلے ہاں لیا کے نا تے مدینے گٹھڑی حضور دے سامنے رکھ کے نا تے کہنے لگے جی میں پنڈ تو آیا تے اے میں پنڈ دے تحفے لے کے آیا آجی میں سنیا کدو تو انہوں بڑا پسند ہے میں کدو لے کے آیا اے فلانی شے بھی لے آیا آ فلان بھی لے آیا آ فلان بھی لے آیا محبت حضور نے فرمایا ودھانی ہوئے نا تے ایک دوسرے نے حضور نے فرمایا تحفے دیا کرو تحفے تو مرادے نہیں کسی نو گھڑی دے دیو کسی نو ٹوپی دے دیو کسی نو ویس کوٹ دے دیو کسی نو قیمتی کو نہیں کچھ نہ دے سکو تو دعا ہی دے دیا کرو دعا بھی تحفہ ہے کسی نو چنگی نصیحت کر دیو کسی نو نیکی دا راہ وکھا دو یہ بھی تحفہ ہے صحابہ نبی کریم نو تحفے دیندے سن تے حضور صحابہ نو دیندے سن ایک صحابی سن حضرت عبداللہ انہاں دا نام سی تے وہ بڑے غریب سن تے انہاں دا دل کرنا میں بھی حضور کو تحفہ دیواں پر پیسے نہیں سن ہوندے انہاں کی کرنا کہ مدینے دے کے یہودی دی دکان تے چلے جانا او دی دکان تے جڑی سارے تو سونی تے نویں چیز ہونی نا او ادھار خرید کے نبی پاک نو تحفہ دے جانا جدو یہودی نے اپنے پیسے واپس منگنے نا تے انہاں یہودی نو پکڑ کے نبی پاک کو لے ہونا تے کہنا یا رسول اللہ اے دے پیسے دے آجے حضور نے فرمانا میں تے کو خریدے کچھ نہیں کہنا تحفہ نہیں جے لیا حضور نے فرمانا تحفہ تے تساں دیتا سی انہاں کہنا جی پیسے تساں ہی دینے نے ایک دن تحفہ لے کے آئے تھے نبی پاک نے فرمایا یار عبداللہ انج نہ کریا کر تو ادھار خرید کے انہاں منوں پیسے دینے پہندے نے میں آپ ہی خرید لواں گا اور رون لگ پہ تے رو کے خواجہ غلام فرید دی زبان چ کہندے نے اونج تاں غریباں پر دل تاں امیر ہے اونج تاں غریباں پر دل تا امیر ہے جو چیز دیساں او دیساں رجاتے ایک باری لنگا تو ساڑی ہے جاتے اے ملتان دا سون حلوہ بڑا مشہور ہے نا شرکپور شریف جاؤ نا تو اتھے دے گلاب جامن بڑے مشہور ہیں خوشاب چلے جاؤ نا تو اتھوں دا ڈھوڈا بڑا مشہور ہے تاندلیاں والے جاؤ تو اتھوں دی مٹھائی ماہی دی پسند بڑی مشہور ہے لاہور تے سارے بڑا مشہور ہے تے ہر علاقے دی کوئی نہ کوئی سوغات ہوندی کوئی اپنے محبوب نو ملن جاوے تو سوغات لے کے جاندے حضور نے فرما اپنے گھر بھی جاؤ تے کچھ نہ کچھ لے کے جایا کرو کچھ نہ لے کے جاؤ تے پتھر ہی لے جایا کرو کچھ نہ کچھ لے کے جاؤ جتھے بھی جاؤ یہ روایت ہے نا ساڑھے پنجاب دی تے خواجہ غلام فرید کی کیا فرما دے کہندے نے ایک باری کملی والا تو آویں نا تے شملے دیاں سوٹیاں تے جے پور دے چیرے لکھ لال نیلم تے پکھرا جہیرے ساریاں سوغاتاں گن کے فرما دے نے سونیا تو آویں تے میں سب کچھ دیواں شملے دیاں سوٹیاں جے پور دے چیرے لکھ لال نیلم تے پکھرا جہیرے جو چیز دیساں او دیساں رجاتے بس ایک باری لانگا تو ساڑی ہے جاتے تے خیال ہے جے ماہی آگے تے میں تے غریب ہی بنا تے میں کتھوں دے مانگا تے اپنے آپ نے تسلی دے کے فرما دے اونجتے غریب آن پر دل تاں امیر ہے اونجتے غریب آن پر دل تاں امیر ہے آپ فرما دے جے تو نے آگے ہوں تے میں دے مانگا سارا کچھ پر ایک شرط میری بھی ہے اوکی فرما دے نے ایک باری لانگا تو ساڑی ہے جاتے داریاں کرے ساں سکھاں لہاتے تے آپ فرماتے نے ایک باری تسی آگے تے زوری جے ویسو تے ونجن نہ ڈیسو یعنی آگے تے میں جان نہیں دینا زوری جے ویسو ونجن نہ ڈیسو گل پا کے پلڑا تے منتاں کرے سو او جنہاں نو یار دیاں اڑی کاؤں او بھی غریب سی نا تے او ساریاں سبزیاں رکھ کے نا تے حضور نے ایک دن عبداللہ نو فرمائے جنہ کریا کرتے رو کے کہنے لگے انجتاں غریباں پر دل تا امیر ہے جدو مدینے دی منڈی جو گدرا سونیاں سونیاں چیزاں وک دیاں ویکھاں تے خیال آوندا ہے عبداللہ یہ ادھار ہی خرید کے اپنے ماہی نو دیا کسے ہور دا یار ہی نہ لے جاوے پہلے میرا یار تے پھر کسے ہور دا یار عشق ہوندا ہی انج دا نا
میں دیتے بحث کرا وقت درکارے او مڑ واپس آما او پینڈو آئے نا چادر بچھا کے تے ایک ایک چیز حضور نے دینے کدو بھی لے لو آ بھی لے لو آ بھی لے لو آ بھی لے لو جدو نہ سارے تحفے دیتے نا تے نبی پاک نے وہی کپڑا پکڑ کے حضور نے فرمایا بلال آئے تے نبی پاک نے فرمایا کپڑا پکڑ تے مدینہ دے فلان دکاندار کل ٹر جا تے میرا نام لے کے نا تے فلان چیز لے کے آ یعنی کہ او ادھروں گٹھڑی بنا کے آئے ادھروں نبی پاک نے بھی نا تحفے دی گٹھڑی بنا لے شام نے جدو ٹرن لگے تے نبی پاک نے گٹھڑی دے کے فرمایا لائے تو ساڑھے لئے پینڈ دے تحفے لے آئے کر اسی تینوں شہر دے تحفے دیا کر آگے محبتہ مضبوط ہو گئی ہیں ادھروں ٹور دینے تے پتر پوچھے دینے ابو جی کتھے چلے ہو ادھروں ٹور دینے تے صحابہ پوچھے دینے کملی والے ایک کونے کالا جا ادھر نہ لینا پیار کری جاندے ہو تے نبی پاک مسکرا کے فرما دینے اے میرا پینڈو یار ہے میں ادھا شہری یار ہاں اے میرا پینڈو یار ہے تے میں ادھا شہری یار ہاں میرے نبی رنگ نہیں ویکھیا میرے نبی دے نقش نین نہیں ویکھے میرے نبی نے ادھا پڑھے یار ان پڑھ ہونا نہیں ویکھیا حضور نے ادھا رنگ تے ادھی نسل برادری ادھا پینڈو ہونا نہیں ویکھیا بس انہیں رنگ عشق رسول دا چڑھا لیا نا تے میرے نبی نے فرمایا اے میرا پینڈو یار ہے تے میں ادھا شہری یارہ ایک دن مدینہ دی منڈی چو گزر رہے تے اے خریداری کر دے ویچ دے خرید دے چیزاں لئی جا رہے تے نبی پاک کے پیچھو آئے سرکار ٹر دیا ویکھے میرا یار پیا جان دے حضور نے دے تے لاڈ آ گیا نوجوانوں کملی والے ٹورے دے پیچھے آ کے لوگ ویکھ رہے اے انج کر کے نبی پاک اپنی تین انگلا دونوں ہتھاں دیاں او دیاں انج کر کے نہ اکھیاں تے رکھ لیاں جی میں بچہ بارو کھیل کے آوے تے ماں دی آنکھیں تے ہاتھ رکھ کے پوچھتے نا دسو میں کون ہاں نبی پاک نے بھی آنکھیں تے ہاتھ رکھ لیتے حضور بولے نہیں وہ پینڈو سا نہ گھبرا گئے کہ ایک کون میرا ایڈا بے تکلو پہ آؤں دے انج کر کے نا عمران صاحب جنجوڑا مار کے نا کہندے نے چھڑ کون ہے انہیں جدو آ کہنا چھڑ کون ہے حدیث پاک کے چاہندہ نبی پاک نے تھوڑا جنا دبایا وہ ہور گھبرا گئے جنجوڑا مار کے کہنے لگے چھڑ کون ہے سرکار نے تھوڑا جا ہور دبایا وہ ہور گھبرا گئے تیسری بار کہنے لگے چھڑ کون ہے نبی پاک نے تھوڑا جا ہور دبایا جدو تیسری بار دبایا نہ تے او دی کانڈ نبی پاک دے سینے نہ لگ گئی تے جی لگ جے کانڈ نبی دے سینے نال تسی بولے ہی نہیں سبحان اللہ یار او یو سینہ جڑا سارے کائنات نگینہ علم نشرح لک صدرک او سینہ جدے تے 23 سال قرآن نازل ہوئے او قرآن جڑا پہاڑاں تو برداشت نہ ہویا او محمد سینے چتر گیا او سینہ یاد جدو ہجرت دی راہ صدیق نے کہا ذرا کملی والا میرے کندھاڑے آئے ہو حضور نو کندھاڑے چک لیا تے نبی پاک نے نا اس طرح کر کے پچھو صدیق نو جفا ماریا انہوں پتہ کیڑا نقشہ بنیا کانڈ صدیق دی تے سینہ نبی دا تے سینہ صدیق دا تے ہاتھ نبی دے مدینے آکے میرے نبی نے فرمایا او ابو بکر نہیں جڑا مکے واسدہ سی حضور اے کیڑا ہے فرمایا راتی یہ دی کانڈ محمد دے سینے نہ لگی سی جو کچھ خدا نے میرے سینے چ رکھا سی میں سارا ابو بکر دے سینے چ رکھ دیتا ہے نوجوانوں جدو ایسا پینڈو دی کانڈ میرے نبی دے سینے دے نال لگی حدیث پاک جی ہوندہ جدو نرم میرے نبی دے سینہ دی کانڈ دے نال لگیا ہوئے انہوں اپنی کمر میرے نبی دے سینے دے نال ملدائے اپنی کمر نبی دے سینے نال ملدائے نالے انہیں جدو سانس لے آؤ سانس اچھ ہوا گئی ہوا اچھ نبوت خوشبو گئی تے پکار کے کہنے لگا پاویں چھڑو پاویں نہ چھڑو میں لگ گیا پتہ کون نوجوانوں میرے نبی نے ادھیاں اکھیاں تو اپنے ہاتھے ہٹائے سرکار نے ادھا ہاتھ پکڑیا ہاتھ ادھا بلند کر کے فرمایا او بازار کی خریداری کرنے والے تاجروں فرمایا بڑے بڑے غلام پہ بک دینے ایک غلام میں بھی بیچنا ہے فرمایا کسے خریدنا خرید لو حضرت ظاہر دیاں چیخوں نکل گئیاں کملی والے دے قدم پھڑ لے عرض کر دینے کملی والے منو بیچی نا سونے میرا رنگ بھی کالائی سونے پلے میرے گن کوئی نہیں ہے بھی پینڈو پڑیا بھی کوئی نہیں عرض کی تھی کملی والے منو بیچی نا تیرا کوٹی مول نہیں پہنا
نوجوان میرے نبی بھی رون لگ پے سینے لا کے فرمایا رونا تینوں یہ فکر ہے تینوں خریدنا کسے نہیں فرمایا دس جنہوں محمد ویجے انہوں خرید بھی کون سکدا جنہوں بیچن والی ذات ہی محمد دی ہوئے انہوں کون خرید سکدا ہے وہ تو آواز ہے ان اللہ اشترا من المؤمنین انفسهم و اموالهم بان لهم الجنہ اللہ فرمایا سونیا جنہوں تو بیچن والا ہوئے انہوں دا خریدار سوائے رب دے ہو بھی کون سکدا ہے پتہ چلیا نہ رب نے انہوں دے رنگ بیکھے نہ رسول نے رنگ بیکھے ویچ کملی والے چھڑے تے خرید رب نے لے او کالے ہی رب نو پسند آگے جڑے محمد عربی دے ہو گئے میری ملت نوجوانوں میں تو ہنوے ساری تقریر سے سمجھانا اے چاہنا میں اے سمجھانا چاہنا بیٹا نوجوانوں اگر تو سی چاہندے ہو کہ رب تو ہاڑے نہ پیار کرے تو پھر ایک کوئی بو ہے حضور دے ہو جاؤ جڑا رستہ خدا تک جاندہ جی او محمد دی گلی چو گزر کے جاندہ آجے کوئی نہیں خدا تک پہنچ سکتا جب تک در مصطفیٰ تے نہ آجے انہاں دا اکرمیاں اور رنگ کی یہ پیر باہود کلام جو پیش کراں اللہ اکبر تسی ایڈے مست ہو گئے کہ سبحان اللہ بول گئے ہو عارفہ دے سلطان نے فرمایا وہ کہندے ان کے میں کو جی میرا دل برسونا میں کو جی میں کو جی میرا دل برسونا تے میں کیویں اس نو پاواں او بیڑے میرے او بڑے دانا ہی پئی لکھ وسیلے پاواں پلے تے میں کیویں یار مناواں ہوئی فکر ہمیشہ اے ریسی باہوں جتے روندی نہ مر جاواں میں کو جیتے میرا دل بر سونا نوجوانوں بھائی عرفان صاحب جنہوں کہہ رہے سان کہ سانو باپ دی عظمت دے حوالے نل بھی آخر تو ضرور کچھ سنایو میں یہ اس موضوع شروع کر لیا نا تے پھر زلف محبوب دی طرح لمبا ہو جانا ہے مگر میں 100 ہاتھ رسا تے گنڈ سیرے تے تو ایک ہی محبت دی گل سناواں بیٹا پیچھے آجو نا تسی کہتے میں نا بڑا ایزی ہو جائیں گا عوام میرے نال مخاطب ماؤنا نال مخاطب ہونے نا تسی تھوڑا پیچھے آجو پیچھے کھڑے ہو جاؤ پیچھے ہو کے کھڑے ہو جاؤ گے نا میرے واسطے آسانی ہو جائے گی ماما بہنا بیٹیاں بھی بیٹھیاں نے تسی بھی تشریف فرماؤ میری تہاڈی جنت ماں دے قدمہ تھلے دے ہے نا فرمایا گیا کہ الجنت تحت اقدام الامہات جنت ماما دے قدمہ تھلے بیٹے میں تقریر کر رہے ہیں مہربانی میرے والے پر توجہ کرو نا اے بحریہ ٹونے چ جدہ 10 مرلے دا پلاٹ ہوئے وہ بی بی ہوئے یا بندہ ہوئے وہ کننا امیر ہوندہ ہے یار جدہ 10 مرلے دا پلاٹ بحریہ ٹون یا ڈی ایچ اے وچ ہوئے وہ بڑا امیر ہوندہ ہے وہ مائی کنی کو امیر ہوئے گئے جدہ قدمہ تھلے ساری جنت ہے ساری جنت جدہ قدمہ تھلے ہوئے وہ مائی کنی کو امیر ہے پر
پر میری تے تہاڈی جنت ماں دے قدماں تھلے وے کدے غور کیتا جے کہ جڑی مائی آپ بڑی امیر ہے کہ قدمہ تھلے جنت ہے جڑی مائی دی آپ بڑی عظمت ہے اس ساری زندگی روٹیاں ساڈے ابو دیاں پکان دی ہے کپڑے ساڈے ابو دے دھول دی جتی ابو دی پالش کرے کپڑے ابو ساڈے دے پریس کرے سارا دن ساڈے باپ دے کم کرے تے کام کر کے بیوی اپنے شوہر دا کم کر کے ناز بھی کرے کہ میں اپنے شوہر دی خدمت کیتی ہے میں نے سچی دس جدے قدمہ تھلے جنت ہے جدیاں او خدمتاں کر دی ہے او بابے دی کنی کشان ہوئے گی بھائی جدیاں ماں بھی خدمتاں کرے میری تے تہاڈی جنت ماں دے قدمہ تھلے مگر ماں دی جنت ابو کولے نبی کریم علیہ السلام نے فرمایا کہ جدو میں معراج دی رات جنت چ گیا تے جنت میں زیادہ غریب ویکھے تے دوزخ وچ زیادہ عورتاں ویکھیاں پوچھا گیا یا رسول اللہ عورتاں کس گناہ دی وجہ تو دوزخ چ گئیاں میرے نبی نے فرمایا اپنے شوہر دی ناشکری دی وجہ تو معلوم ہو گیا کہ عورت اپنے شوہر دی ناشکری کرے تو دوزخ چ جاندی ہے پتہ چلے کہ اولاد دی جنت ماں کو لے ماں دی جنت ابو کو لے تے جتھے اپنی جنت ادب کر دیو اپنی جنت دی جنت دا بھی ادب کریا کرو ماں دی بڑی عظمت ہے ماں دی بڑی شان ہے پر پورا قرآن پڑھ کے دیکھ لو رب نے پورے قرآن وچ کدھر ماں دی قسم نہیں اٹھائی پر جدو بابے دی واری آئی نا تے اللہ نے فرمایا ووالدین وما ولد اللہ نے قرآن چ فرمایا مینوں قسم ہے باپ دی اور رل کے عرض کریے لم یلد ولم یولد دیاں شانہ والے تیرا تے باپ ہی کوئی نہیں تو کدے باپ دی قسم چکنا ہے اللہ فرماتا میرا تے باپ کوئی نہیں پر میں تیرے ابو دی قسم چکے تینوں دسنا چاہنا اس ابو دا حیا کریں ادھر رب بھی حیا کردا ہے ابو دا حیا کرو اے میں اپنی بہنہ واسطے بھی پیغام دے من لگا تے بیٹے واسطے بھی پیغام دے من لگا تسی بھی امی ابو دا احترام کرو تو تسی بھی امی ابو دا احترام کرو سویرے اٹھ کے امی دے قدم تے ابو دے ہاتھ چوم جا اس دن زمانے چ تیری کانڈ کوئی نہ لگا سکے کوئی زمانے چ اس دن تیری کانڈ نہ لگا سکے جس دن تو اپنی ماں دے قدم تے اپنے ابو دے ہاتھاں دا بوسہ لے لے ماں دی بڑی عظمت ہے پر جدو ابے دی واری آئی نا تے میرے نبی نے فرمایا کو نوجوان صبح اٹھ کے اپنے باپ دا چہرہ ویکھے اس نوجوان دی گل نہیں جڑا ساری رات چوکاں چ کھلو کے ہسدا کھیڑدا نوجواناں دے نال ہوٹلنگ کردا ٹکے کباب کھاندا ادھی رات ویلے جدو گھر جاوے تے ابو پوچھے کتھوں آئے ہیں تے انج گھوری پا کے باپ ول ویکھے کہ باپ بیچارہ اگلی رات پوچھے ہی نہ کتھوں آئے او دی گل نہیں اس نوجوان دی گل ہو رہی حضور نے فرمایا جڑا صبح اٹھے تے خوش ہو کے اپنے باپ دا چہرہ ویکھے تے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دے یعنی انہوں ابو نو ویکھ کے خوشی ہوئے نبی کریم نے فرمایا اللہ دے نامہ اعمال چ ایک قبول حج تے 2 عمریاں دا ثواب لکھ دیندا ہے اے حاجیاں دی درخواستاں جاریاں حج کر کے جدو حاجی آمن گے نا تے لاہور ایئرپورٹ تے کھلو جائیو جڑے حاجی صاحب آمن انہوں نے پوچھو حاجی صاحب انہیں لکھاں روپیہ لگا کے حج کر کے آئیو گرمیاں جو اتھے جا کے پہاڑاں تے دوڑاں لگا کے آئیو سعودی عرب والے جڑا سرٹیفکیٹ دیتا ہے جڑی سند دیتی ہے گارنٹی کارڈ دیتا ہے کہ جاؤ حاجی صاحب تو آڈا حج قبول ہو گیا ہے وہ کارڈ تے بکھاؤ حاجی صاحب کہنے کہ کوئی کارڈ نہیں کوئی سند نہیں کوئی سرٹیفکیٹ نہیں حج کر آیا ہورے قبول ہے کہ نہیں گارنٹی تے کوئی نہیں نا میرے نبی نے فرمایا کعبے جا کے حج کرا میں تیرے کل گارنٹی کوئی نہیں کہ قبول ہے کہ نہیں پر میرے نبی نے فرمایا آجا محمد تو گارنٹی لے لے فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ کے مسکرا دے کر رب قبول حج دا ثواب عطا کرے گا ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 2 باری ویکھے میرے آقا نے فرمانو 2 حج دا ثواب ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 باری ویکھے فرمایا 3 حجاں دا ثواب باروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 باری ویکھے میرے آقا فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی چ پے گئے ہو فرمایا میرے رب دے گھر کوئی گھاٹا ہے فرمایا روز ابو نو 100 باری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا کعبہ قبلہ حج بیڑے دے اندر امی نو ویکھ کے مسکرا دے ابو نو ویکھ کے خوش ہویا کرو حج دا ثواب ملدا انہاں نو گھوری پا کے نہ ویکھی کدھر انہاں دا کلیجہ ہی نہ پھٹ جائے
او 12ویں 14ویں 15ویں منزل تے جا کے سعودی عرب دی گرمی چ جڑا باپ تیرا دہاڑی لگاندا ہے نا تے تیرے واسطے جڑا باپ ساری زندگی تے اپنی جوانی پردیساں چ گزار کے آ جاندا ہے، او باپ اس واسطے چھت تے چڑھ کے 15ویں منزل تے دھوپ وچ عرب دی گرمی وچ دہاڑی لگاندا ہے کہ پاکستان چ جڑا میرا پتر میٹرک دے پیپر پہ دیندا نا او اے سی والے ٹھنڈے کمرے چ بیٹھ کے پڑھے، میرے پتر نو کدھر گرمی نہ لگے۔ تے او پتر جدو جوان ہو کے تے اکھیاں کڑ کے باپ والے ویکھے نا تے ابو نو آکھے ابو جی تسا میرے لئے کیتا کی ہے؟ اس ویلے اس باپ دا ہارٹ اٹیک ہو جاندہ، کلیجہ پھٹ جاندہ ہے۔ اور جھلیا جڑے باپ نے تیرے واسطے اپنی ساری جوانی پردیساں چ گزار دیتی، جس باپ نے تیرے واسطے اپنی ساری جوانی ریڑیاں تے گزار دیتی تے مشقت چ گزار دیتی، تے تو باپ نو پوچھنا میرے لئے کیتا کیجئے؟ تے جے باپ دی قدر پوچھنی ہے جا کے سے اس کو پوچھے جدہ ٹر گیا ہے، کوئی ماں پیاں دی قدر پوچھنی تے جا کے سے اس کو پوچھے جدہ ٹر گئے نے، ماں پیاں دی قدر ویکھنی ہوئے تے عید والے دن ویکھی سارا زمانہ نوے کپڑے پا کے خوشیاں مناندہ ہوندہ ہے، تے جنہ دے ٹر گئے نا وہ عید والے دن عید دی نماز پڑھ کے نوے کپڑے پا کے قبرستان جا کے تے ماں تے پیو دی قبر تے بیٹھ کے روندے ہوندے، انہوں نے عید دی خوشیاں بھی خوشیاں نہیں لگتی ہیں جنہ دے ٹر جاتے ہیں، اور رات رو سرانے چو سر دے کے روندے نے، کوئی انج بلاوے جی میں امی بلان دی سی، کوئی تو انج بلاوے جی میں ابو پیار کر دے سی۔ میرے کو اللہ کے لئے دن عمران صاحب میرے کو لے کے بڑے بڑے رہے جو بابا جی بیٹھے، میں پوچھا بابا جی زندگی کیویں دی گزری؟ کہنے لگے آسی صاحب میں غریب ماں باپ دا پتر سا میری دکھاں چ گزر گئی تے غربت چ گزر گئی، پر شکر ہے پتر جوان ہوئے نے، کوئی امریکہ چلا گیا کوئی یورپ چلا گیا، اللہ نے کوٹھیاں بھی دے دیتی ہیں کاراں بھی دیتی ہیں، رب دا بڑا ہی فضل ہو گیا ہے۔ میں پوچھا بابا جی کو دل دی حسرت ہوئے؟ کہنے لگے نہیں آسی صاحب کوئی دل دی حسرت نہیں، رب نے ساریاں پوریاں کر دیتی ہیں، بڑا فضل ہے۔ میں ویکھیا تے بابے دی آنکھیں چ موٹے موٹے اتھرو، میں پوچھا بابا جی روندے کیوں ہو؟ کہنے لگے آسی صاحب ہور تے کوئی حسرت نہیں، پر کدے کدے کوٹھی دیکھ کے دل کر دے کدے ماں ہوئے نا، کوٹھی چ جانا سارے نظر آؤندے نے، ماں نظر نہیں آتی۔ اے انہاں نے پوچھ جنہ دے ٹر گئے نے، انہاں نے حسرت ہی رہ جا دیا نے۔ عارف کڑی رحمت اللہ علیہ فرما دینا ماں مرتے ماں پہ مک دے ویر مرن بیڑا بیلا باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ بھائی باپ مرے اے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ۔ ایک دن ابو جہل نے میرے نبی دے مدے تے پتھر مارے آؤ، نبی کریم دا خون نکلے آؤ، سرکار روندیا روندیا کعبے دے اندر آ گئے، سارا دن میرے نبی کعبے کھل بیٹھ کے روندے رہے۔ شام دا ویلا چاچا امیر حمدہ شکار کر کے گھرے آئے، نوکرانی کھانا رکھ دی رون لگ پئی، امیر حمدہ فرماتے رونی کیوں ہے؟ کہنے لگی کعبے کلوں گزری سا محمد کلیاں بیٹھ کے پہ روندے نے، چاچے نے پوچھے کیوں روندے نے؟ کہنے لگی سنے ابو جہل نے مارے ہیں، چاچے دا خون کھولے آؤ، جا کے ابو جہل دے سر تے کمان ماری، او دا سر پھاڑ کے کعبے دے اندر آ گئے، کملی والے نو پھڑ کے سینے دے نال لایا، کہنے لگے سنے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا۔ راوی لکھ دے میرے نبی چاچے دے بعد چھڑا دیتے، فرمایا چھڑ دے میرا کوئی چچا نہیں، میرا کوئی بابا نہیں، آج کدے میری بھی ماں زندہ دی، انج کلیاں نکرہ جبہ کے نہ روندا، آج کدے میرا باپ زندہ دا، لوکی انج یتیم سمجھ کے نہ مار دے، پر میں کی کراں میری ماں بھی کوئی نہیں، آج میرا باپ بھی کوئی نہیں، نیازہ فرما دینے باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں
چھڑ خالی اے ماوا باج محمد بشار اے کون کرے رکھوالی اے باغاں دے وچ ہریل توتا پھر دا ڈالی ڈالی اے جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا دا والی اے جنہ باغاں دے مر جان مالی پھر رب اونا دا والی